پھر انشاءاللہ الرحمن خطاب کے لیے میں دعوت دیتا ہوں خطیب اسلام مولانا عبد المالک مجاہد صاحب الہ آبادی، اپنے خیالات کا اظہار فرماتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاۃ والسلام علی من لا نبی بعد، اللهم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ کما تحب وترضا۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، من یطع الرسول فقد اطاع اللہ۔ اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، اللہ پاک دی نظر وچ وہ کچھ بھی نہیں، شکلوں صورتوں بھاویں چن ہووے او کوٹی مول نہیں ہوتا۔ اللہ پاک اگے قارون تو بھاویں دولت مند ہووے، کلے پڑیا سنیا گل بن دی نہیں، دھیان کریا جے دھیان او کلے پڑیا سنیا گل بن دی نہیں، پاویں سن دیا عمر گئی لنگ ہووے یارو اللہ پاک اس نو پسند کردا، قرآن و سنت دا جو پابند ہووے۔ حمد و ثنا اور درود و سلام تو بعد صاحبو ساتھیو چند ایک باتاں اور بات مکمل کراں گا۔ عنوان کانفرنس دا اے وے قرآن و سنت، قرآن و سنت ہے کی؟ جس طرح میرے شیخ عبد الرؤف المناوی صاحب حافظہ اللہ تعالی تواڈے سامنے بڑی تفصیلی گفتگو فرما رہے سن، میں بھی چند منٹاں اندر اے بات دسنا چاہنا۔ او پیغمبر، او نبی جدی سنت، جدا دنیا تے آنا، جدا رہنا، سارے دا سارا اللہ دا دین ہے، اللہ دی قسم ہے۔ آو لوگوں میں انج بات سمجھاواں، اگر کائنات اندر میرا عقیدہ اے ہے، اگر بیت اللہ دے اندر حج کرنا اور حج دے دوران حجر اسود نو بوسا دینا اسی شروع کیتا ہے تے پاک پیغمبر دی وجہ تو کیتا ہے، اور میں یہ بھی بات کہاں گا، اگر اللہ دے قرآن نو اسی قرآن منے ہیں تے نبی علیہ السلام دی وجہ تو منے ہیں، کیونکہ پاک پیغمبر دی زبان چوں جو لفظ نکلے ہیں او اللہ دا قرآن ہے۔ نبی علیہ السلام دی زبان تے جنوں یقین نہیں ہے، جو حدیث نو نہ مننے او قرآن دا بھی منکر، کیونکہ قرآن کتابی شکل چ نہیں آیا، قرآن بھی تیرے میرے پاک پیغمبر علیہ السلام نے پڑھیا، کائنات نو دسیا، کائنات دے لوگو اللہ دا قرآن ہے، اسی اپنے پیغمبر دی زبان تے یقین کیتا، ایمان لے آندا کہ منیا کہ جو میرے پیغمبر نے فرمایا او قرآن ہے، جو میرے پیغمبر بولے او سنت ہے، جو میرے پیغمبر کر کے دکھان او سنت ہے، میرے نبی دسیا قرآن ہے تے سانو پتہ لگیا قرآن ہے، وگرنا کوئی جو حدیث نو نہ مننے او قرآن نو بھی مندا نہیں مندا۔ جو حدیث دا منکر کئی لوگ اٹھے جن اہل القرآن دے نام تے حدیث دا انکار کیتا، میں بات کہنا جانا او لوگ جڑے حدیث دا انکار کردے نے انہاں نو کنے آ کے دسیا قرآن ہے، جس پیغمبر دی زبان چو حدیث نکلی ہے اسے زبان چو ہی قرآن نکلے ہے، جس پیغمبر دسیا حدیث ہے اسے نبی نے پڑھ کے دسیا قرآن تے میرے پیغمبر دے دل تے اترے ہے، میرے پیغمبر دی زبان تو نکلیا اور کائنات دے لوگاں نو پتہ چلیا کہ لوگو اے اللہ دا قرآن ہے، جیڑا پیغمبر دی زبان دی حدیث نہیں مندا او میرے پیغمبر دی زبان تو نکلیا قرآن بھی نہیں مندا۔ آو قرآن و حدیث دے پابند بنیے اور ایمان واسطے شرط کیے، میرے تیرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم امتیو نہیں امتیو نہیں جنوں ہلا کے آکھیے درود پر امتیو نہیں جنوں بلا کے آکھیے درود پر امتیو نہیں جنوں دسیا جائے بار بار نام سن کے درود پڑی دا امتی کون ہوندا ہے میرے تیرے محبوب پیغمبر دا نام سن کے جڑا تھر جاندا ہے تے آپے درود پڑ جاندا ہے امتی اوئے جدوں نہ سندا تے آپے درود پڑھدا امتی بن جا امتی میرے تیرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان نبوتوں اللہ دے حکم نال اعلان نکلیا ہے میرے تیرے آقا فرماندے نے صحیح البخاری دی روایت لا یومن احدکم او مومن کون ہے ایمان والا کون ہے او قرآن دا پابند کون حدیث دا پابند کون لا یومن احدکم حتی کونا ہوا تابع علما جئت بہم کائنات دے لوگوں جنہ چر دنیا دے اندر بسنے والے انساناں دے دل اندر پیدا ہونے والیاں خواہشاں بھی میری سنت دے تابع نہیں او مومن نہیں جڑا مومن نہیں او نہ قرآن نو مندا ہے نہ حدیث نو مندا ہے اے میرے مسلک دا اعلان اے میری دعوت ہے آؤ لوگوں قرآن و سنت دے پابند بن جاؤ ملے گا کی میرے تیرے اللہ آسمان تو اعلان فرما رہے اور کائنات دے پاک پیغمبر کائنات دے رہبروں رہنما جناب اطاعت کریاں بنے اور اللہ بندے دے گناہ بھی اطاعت کریاں ہی معاف کرے اللہ اللہ گو اتباع دی وجہ تو سنت دی پیروی دی وجہ تو اللہ پاک اپنے بندیاں دے گناہ بھی معاف کرے اور جڑا بندہ سنت دی پیروی کرے گا جنت دا حقدار بھی ہوئیے صحیح البخاری حضرت ابو ہریرہ حدیث پاک دے راوی فرمایا کل امتی یدخلون الجنۃ الا من ابا میرے صحابہ سنو او کائنات دے لوگو او لاہوری سن لو لاہور دے رہن والے او اور گردن واتے آنے والوں قرآن و سنت دے پروانے ہوں قرآن و سنت دی مجلس اندر آنے والوں اللہ دے پاک پیغمبر جناب محمد اللہ علیہ وسلم ارشاد فرما رہنے او دھیان کرے آجے کائنات دے لوگوں ساری میری امت اے ساری میرے پیغمبر دی امت اللہ دی جنت جائے گی سونے آم کیڑا کیڑا تیری امت دی اندروں جنت جائے گا فرمایا کلو امت یدخلون الجنہ میری ساری امت جنتی ہے الا من ابا او بدبخت جڑا اللہ دی جنت جاندا انکار کر دے وے جنت جانا ہی نہیں چاہندا سونیا او کونے او بد نصیب کونے او بدبخت کونے او ماڑے مقدراں والا سڑیا نصیباں والا او بندہ کونے جڑا اللہ دی جنت چ بھی نہیں جانا چاہندا میرے تیرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ پڑھ دے جو پڑھ دے جو درود صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتانی کالا من اتانی دخل جنہ جڑا میرا متی بن جائے میرا فرما بردار بن جائے قرآن و سنت دا پابند ہوئے گا وہ میرا امتی جنتی ہے اور جنت دا انکاری کون ہے ومن آسانی فقد آبا جنہیں میری سنت دی اتباع نہ کیتی جنہیں اپنے آپنوں میری سنت دا پابند نہ بنایا وہ جنت دا انکاری اور میں کیوں نہ کہاں آخری جملے آخری سنو کون میرا تیرا محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم او یار جڑا نبی بولے تے او دا بولنا قانون بنے میرا پیغمبر چلے تے چلنا قانون بنے میرا نبی بیٹھے تے بیٹھنا قانون بنے او جڑا پیغمبر اٹھے تے اٹھنا قانون بنے میں ایتھوں تک کہاں میرا پیغمبر گفتار کرے تے قانون ہے میرا پیغمبر کھائے تے کھا
پلانا قانون ہے، میرے پیغمبر پین تے پینا قانون ہے، اللہ نے جو میرا نبی دنیا تے کردا گیا تیرا میرا اللہ اونوں تیرے میرے واسطے قانون بناندا گیا، تو میرے پیغمبر دی سنت دے مطابق کھانا شروع کر دے، پینا شروع کر دے، پہننا شروع کر دے، اپنی زندگی دا ایک ایک لمحہ میرے پیغمبر دی سنت دے مطابق گزارنا تیرا کم ہے، تیری پوری دی پوری زندگی نو عبادت گزار بنانا میرے اللہ دا کم ہے، تو اپنی پوری زندگی میرے پیغمبر دی سنت دے مطابق گزار دے، تیرا اٹھنا بیٹھنا سنت دے مطابق ہو جائے، اتوں آواز آ رہی ہے قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین، کائنات دے لوگو تہاڈا جینا تہاڈا مرنا تہاڈیاں نمازاں تہاڈیاں قربانیاں مومن دی پوری زندگی ساری کلے اللہ واسطے، اور کدوں اللہ واسطے بن دیئے کدوں اللہ واسطے، میں یوں تیر رسول فقد آتا اللہ، تسی سنت دے پابند بن جاؤ، قرآن دے پابند بن جاؤ، اللہ کو دعا ہے اللہ سانو کتاب و سنت دا پابند بنائے، واخر دعوانا ان الحمدللہ۔